سخی سلطان باہو رضی اللہ تعالی عنہ دی کرامت مشہور ہے. ایک حکیم ہندو سی، کھتری حکیم سی، پیشاب ویکھ کے دوائی دیندا ہوا سی. پیر باہو بیمار ہو گئے، پیشاب لے جایا گیا. کھتری حکیم نے ویکھیا پیشاب ویکھ دے کلمہ رسول دا پڑھ کھلوتا ہے. ویکھیا پلیت چیز نو آپ پاک ہو گیا. کلمہ رسول دا پڑھیا. اور سجنا جڑے دلوں حب کردے نے دنیا دی، ایمان تقوی والے بن جاندے نے، انہاں دے پیشاب دی زیارت بھی ایمان دا سبب بن جاندی ہے. اور سنو جنہاں دے دلاں وچ دنیا دا عشق وس جاندا ہے نا، اے منہ رگڑ مگڑ کے جس لے باہر نکلدے نے، بھاویں انہاں دی داڑیاں وی ہون تے جھاڑیاں وی ہون تے منہ مننے ہون، بھاویں رکھے ہون، او قسم خدا دی کر کے نا انہاں دے چہرے تے نظر پوے نا تے مسلمان بھی کافر ہو جاندے. پروفیسر کوئی داڑیاں والے پروفیسر جڑے کنجر لندن دے عاشق نے، انہاں نو ویکھن والے نو بھی کدی دیکھیا ہی بندہ مسلمان ہویا ہوے. سچی جھوٹ نہ بولی یار، سچی دسنا. کدی یہ جڑا ویکھیا جے فلانا پیر صاحب جناب ہے گیا لندن وچ، لندن والے ویکھدے انہاں کلمہ پڑھ لیا. لاکھ لعنت. ہن میں کوئی گل کرنا ایمان نال دس، سچی دس، انہاں دے منہ ویکھن نال کلمہ رسول دا کوئی نہ پڑھے. اللہ دے پیارے جڑے گزر گئے نے، انہاں دے پیشاب ویکھن نال بندہ مسلمان ہو جاوے تے مڑ تے آکھنا پینا نا انہاں لانتیاں دے منہ نالوں بزرگاں دے پیشاب چنگے نے. کی کریں گے ہو جائے منحوس چہرے جنہاں نو ویکھن نال بندہ کنجر بن جاوے، جنہاں نو ویکھن نال بندہ کلا بن جاوے، جنہاں نو ویکھن نال بندہ کافر بن جاوے، جنہاں نو ویکھن نال دین دا غدار بن جاوے. کی کرے کافر یہودی کتے دا پتر تاں پیسے پہ خرچ کردا ہے سکولاں دے، اونوں پتہ ہے کہ منحوس چہرے تیار ہوندے نے، اونوں پتہ ہے اگر محمد عربی دا علم آ گیا، دین آ گیا، پھر باہو ورگے ہو جا فقیر ہون گے، شیر ربانی ورگے ہو جا فقیر ہون گے، جنہاں دے پیشاب دی زیارت بھی ایمان دا سبب بن جاوے گی. سجنوں ادھر شیر ربانی کی گل سنانا. آپ سرکار والے ایک بیلی آندا جاندا سی. ایک دن آ رہا ہے رستے کے اندر مرزائی وسدا سی. مرزائی رستے کے اندر پوچھدا ہے کدھر چلے ہیں؟ آندا میں اپنے مرشد شیر ربانی دی زیارت واسطے چلیا. آندا اچھا یار میرا بھی سلام آکھ. جدوں پہنچے سرکار دی بارگاہ دے اندر آندا حضور رستے دے اندر ایک مرزائی بیٹھا سی. آندا تانوں سلام ہو. آپ نے فرمایا اچھا پھر میری طرفوں بھی جا سلام آکھی. جدوں واپس گیا یا سلام مرزائی نو پیش کیتا. مرزائی آکھدا لا الہ الا اللہ محمد رسول اللہ. آن کے عرض کیتی حضور نے مسلمان ہو گیا ہے. آپ نے فرمایا فقیر دے منہ وچوں سلامتی دی دعا نکلی سی. اے لانتی دے پتر پورے یورپ وچ آپ بے ایمان ہو کے اوندے نے، کتاباں پڑھدے پڑھاندے نے، جفیاں پان محفل بیٹھ اے
مرزائی بن جاندے نے لکھ لعنت نہ کتیاں تے انہاں کئیاں دا قسم خدا دی اچار پانا بھی گوارا نہیں ہو سکتا کی بن گیا اس مردہ قوم نو او ڈھڈل قوم اے سوائے ڈھڈ دے ہور کوئی شے جان دین اینو نہ کی بہن دا پتہ ہے نہ عزت دا نہ خدا رسول دا صرف ڈھڈ دا پتہ ہے لکھ لانا تے اس دے جیڑی ڈھڈ دے پیچھے برباد